آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا غلامو اللہ رب العالمین نو اپنے سونے محمد دا نام بڑا ہی پیارا لگدا ہے بڑا ہی چنگا لگدا ہے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دا غلامو جناب سیدنا موسی کلیم اللہ علی نبینا و علیہ الصلوۃ والسلام حضرات گرامی آپ دا زمانہ حضرات گرامی اللہ رب العالمین نے ایک بندے نو 200 سال زندگی عطا فرمائی ہے حضرات گرامی 200 سال دنیا دے اندر زندگی گزارن والا اے 200 سال زندہ رہن والا حضرات گرامی جدو دنیا تو فوت ہویا حضرات گرامی جدو زندہ ہوندا سے ہر رات گناہ کردا سے ہر دن گناہ کردا سے حضرات گرامی کیونکہ موسیٰ علیہ السلام دی قوم نا فرمانا حضرت موسیٰ علیہ السلام دا فرمان نہیں سی من دے حضرات گرامی ہر رات گناہ کرن والا ہر دن وچ گناہ کرن والا حضرات گرامی جڑے محلے وچ رہندا ہے اوتھے دے لوگوں نو ویکھ دینا اوتھے دے لوگوں نو پہچان دینا کہ ہر رات بندہ گناہ کردا ہے ہر دن بندہ گناہ کردا ہے حضرات گرامی لوگوں کو بڑی نفرت کردے نے لوگوں کو دور دور رہنا شروع ہو گئے حضرات گرامی پر اپنے گناہاں تو بعد نہیں آندا حضرات گرامی رب العالمین نے انہوں 200 سال زندگی عطا کیتی ہے 200 سال دی زندگی اندر انہیں آج تک کوئی چنگا حضرات گرامی اپنی زندگی وچ کوئی چنگا کام نہیں کیتا حضرات گرامی جدو فوت ہویا لوگاں نے او دا جنازہ پڑھنا بھی گوارا نہ کیتا لوگاں نے انہوں ہاتھ لگانا بھی گوارا نہ کیتا لوگاں نے او دے گھر جانا بھی گوارا نہ کیتا او دی میت نو اٹھانا گوارا نہ کیتا حضرات گرامی لوگاں نو پتہ ہے اللہ رب العالمین نے 200 سال زندگی عطا فرمائی ہے حضرات گرامی پہلے دور اندر اللہ رب العالمین نے لوگاں نو بڑی زندگی عطا فرمائیاں نے آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دا غلام ہو حضرات گرامی ہن لوگاں نو پتہ ہے چنگا کام کرن والا نہیں اے بڑا بد کردار بندہ ہے اے بڑا گناہگار بندہ ہے سرکار دو عالم علیہ السلام دے غلام لوگاں نے اٹھا کے روڑی تے سن چھڈیا سرکار دو عالم علیہ السلام دے غلام او دے تے ہن قریب کوئی نہیں جاندا کیونکہ او تے بڑا گناہگار ہے سرکار دو عالم علیہ السلام دے غلام حضرت موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ السلام حضرات گرامی اللہ رب العالمین نہ ہم کلام ہون واسطے گئے رب العالمین نہ کلام کرن واسطے گئے حضرات گرامی اللہ رب العالمین نے فرمایا موسیٰ ہر کی جی مولا فرمایا آج میرا یار فوت ہو گیا ہے آج میرا یار دنیا تو رخصت ہو گیا ہے لوگاں نے اٹھا کے انہوں روڑی تے سڑ چھڑیا ہے حضرات گرامی حضرت موسیٰ علیہ السلام فرمان نے سونے ربا اے تیریاں حکمتاں دی سمجھ نہیں آندی اے دنیا تے آندی ہے بڑا گناہگار ہے تو آنا میرا یار ہے اے لوگ دے اندر بڑا سیاکار ہے تو آنا میرا یار ہے اے لوگ دے اندر بڑا بد کردار ہے تو آنا میرا یار ہے سرکار دو عالم علیہ السلام نے غلامو اللہ رب العالمین نے فرمایا موسیٰ ارگت جی مولا فرمایا جا پہلا روڑی تو اٹھا حضرات گرامی حضرت موسیٰ فرما دے مولا روڑی تو اٹھا کے کی کرا فرمایا او دے جسم نو اپنے ہتھاں دے نال جا کے صاف کر ہر کتی مولا اس تو بعد میں کی کرا فرمایا اونوں گھر وچ لے جا اونوں جا کے غسل دے مولا غسل دے لوا تے پھر کی کرا اللہ رب العالمین نے فرمایا اونوں سونا جہا کفن پہناوے ہر کتی مولا کفن بھی پہنا لواں گا ہر کتی مولا پھر کی کرا رب فرمایا کفن پہنا کے تے جنازہ بھی تو آپ پڑھانا ہے اچھی وانا کو سبحان اللہ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو حربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دے غلام ہو جناب سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ السلام حضرات گرامی کے شان نے بڑا نقشہ پیش کیتا اندر رب ایویں نہیں رکھدا سر تاج نبوت دا رب ویتے نہیں رکھدا سر تاج نبوت دا ہوندا اے نبی جیڑا ہر جگ دی خبر رکھدا آؤ
مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدن سیان والیو عربی کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو ہر کیتی مولا اونوں کفن بھی میں پہناواں گا او دا جنازہ بھی میں پڑھاواں گا پر اے تے دس نہ سونیا ربا تیرا یار کیویں بن گیا اے تیرا بیلی کیویں بن گیا اللہ رب العالمین نے فرمایا موسیٰ پہلا جانا اے جیڑا تینوں کام کیا او کر کے آ حضرات گرامی حضرت موسیٰ علیہ السلام آگے اپنی قوم نو آگے کٹھیا کیتا اے قوم نو آدھر اس بندے نو روڑی تو اٹھاؤ حضرات گرامی آدھے قوم آدھے موسیٰ نا اسا تے انہوں ہاتھ بھی نہیں ہو لگاڑا اسا تے دے قریب بھی نہیں ہو جاڑا حضرت موسیٰ علیہ السلام فرما دے کس واسطے اے تے بڑا گناہگار ہے اے تے بڑا سیاکار ہے اے تے بڑا بد کردار ہے اسا دے قریب نہیں جاڑا حضرت موسیٰ علیہ السلام فرما دے تسی آندیو گناہگار ہے رب آندا میرا یار ہے تسی آندیو گناہگار ہے رب آندا میرا یار ہے تسی آندیو بد کردار ہے رب آندا میرا یار ہے حضرات گرامی تواڈی حضرت موسیٰ علیہ السلام فرما دے اے قوم میں تواڈی گل مننا کہ اپنے سونے خدا دی گل مننا اے میرے رب دا حکم ہے اللہ رب العالمین نے مینوں فرمایا موسیٰ میں ہر کیتی جی مولا فرمایا اونوں روڑی تو اٹھانا تیرا کام ہے او دے جسم نو صاف کرنا تیرا کام ہے اونوں غسل دینا تیرا کام ہے اونوں کفن پہنانا تیرا کام ہے او دا جنازہ پڑھانا تیرا کام ہے حضرات گرامی حضرت موسیٰ علیہ السلام نے جدو فرمایا اے لوگوں نے اونوں روڑی تو اٹھایا حضرت موسیٰ علیہ السلام نے غسل دیتا اے اونوں کفن پہنایا حضرات گرامی نبی نے جنازہ خود آپ پڑھایا حضرت موسیٰ علیہ السلام نے جنازہ پڑھایا حضرات گرامی سودا غور کرنے والی گل ہے اج کسی دا جنازہ اللہ دے ولی پڑھا دے بڑا اپنی اولاد جڑی ہوندی ہے اپنے باپ دی قسمت تے ناز کردی ہے کہ میرا جنازہ میرے باپ دا جنازہ میرے پیر صاحب نے پڑھایا حضرات گرامی او کیڑیا مقدرہ والا ہوئے گا جے دا جنازہ رب دے کلیم نے پڑھایا سرکار دو عالم علیہ السلام دے غلامو حضرت موسیٰ علیہ السلام نے جدو جنازہ پڑھا لیا حضرات گرامی جنازہ پڑھا کے انہوں اپنے ہاتھاں دے نال قبر وچ اتاریا اپنے ہاتھاں وچ لاد اتاریا حضرات گرامی جدو قبر اندر پہنچیا اللہ رب العالمین دی بارگاہ وچ حضرت موسیٰ علیہ السلام حاضر ہو گئے ہر کیتی مولا جویں تو فرمایا سے اوویں میں کر کے آ گیا وا یا رب العالمین اپنے ہاتھاں دے نال میں انہوں صاف کیتا ہے اپنے ہاتھاں دے نال غسل دیتا ہے اپنے ہاتھاں دے نال کفن پہنایا ہے سونیا ربا جنازہ بھی میں آپ پڑھایا پر اے تے دسنا تیرا یار کیویں بن گیا اللہ رب العالمین نے فرمایا موسیٰ ہر کیتی جی مولا فرمایا جدو اس قرآن دی تلاوت پیا کردا سے او کتاب جڑی تیرے اوتے میں نازل کیتی ہے او دے وچ اپنے یار محمد دا میں ذکر کیتا ہے اپنے یار محمد دا میں ذکر کیتا ہے اے قرآن دی تلاوت ہے اے قرآن دی تلاوت پیا کردا سے اے قرآن دی تلاوت کردا اگے میرے سونے یار محمد دا نام آیا انہیں جدو میرے یار محمد دا نام ویکھیا اینو میرے یار محمد دے نام تے پیار آ گیا انہیں چوم کے اپنی آنکھیاں تے لا لیا اینو میرے یار دے نام تے پیار آیا مینو خدا نو اے دے تے پیار آیا فرمایا اینو میرے یار محمد دے نام تے پیار آ گیا جدو اینو میرے یار دے نام تے پیار آیا تے مینو اے دے نام تے پیار آ گیا مینو